بابا جی، سائیں سردار ککے کولو والے، اوہناں دا اک چاہن والا سی، محبت کرن والا سی۔ چنن اوہدا ناں سی تے جتیاں دا اوہ کم کردا سی۔ موچی سی۔ بابا جی، سائیں سردار نے کتے جانا سی۔ اوہنوں تاریخ دتی کہ جتی میری تیار کر دئیں۔ اوہنے آکھیا، ٹھیک اے جی، جتی تیار ہو جائے گی۔ تسیں آ کے تے جتی لے جایا جے فلانی تاریخ تے۔ اوہ ویلا آ گیا جس دن بابا جی نے حکم کیتا سی۔ بابا جی سرکار نے بندہ بھیجیا کہ جا کے جتی لے کے آؤ اوہدے کولوں۔ تے چنن نے ایہہ سوچیا کہ اگر میں جتی تیار کر دتی بابا جی ہوراں دی تے اوہناں نے میرا ذکر نہیں کرنا۔ تے کیوں نہ چنگے لوکاں دے منہ چوں میرا ذکر ہوندا رہوے۔ تے اوہنے جتی نہ تیار کر کے دتی۔ جس ویلے بندہ آیا تے اوہنے پچھیا کہ جتی بابا جی دی تیار ہوئی اے؟ اوہنے کہیا، مینوں تے بھل گیا سی۔ بہانہ لایا اس نے کہ جتی تے بئی تیار نہیں ہوئی۔ اوہ بندہ آیا بابا جی سرکار کول۔ بابا جی سائیں سردار صاحب کول آیا بندہ۔ تے اوہ بندے نے کہیا کہ اوہ چنن نے کہیا جی چیتا نہیں رہیا مینوں۔ سائیں ہوریں مسکرا پئے تے کہن لگے بئی چنگا داء کھیڈیا میرے نال توں۔ کہن لگے کہ اسیں وی جتی ایسی تیار کرنے آں کہ اوہ وی یاد رکھے گا۔ دنیا یاد رکھے گی کہ سائیں سردار ہوراں وی جتی تیار کیتی اے۔ سائیں ہوریں بہہ گئے تے اوہ بندہ وی کول بہہ گیا۔ تے سائیں ہوریں ہن جتی بنان لگے نیں۔ تے کس طرح سائیں ہوریں جتی بناندے نیں، تے اوہ بندہ کول بہہ گیا تے اوہ سائیں ہوریں لکھدے نیں، کہندے نیں، او کئی وار میں عرض سرکار کیتی، پر توں چننا نہیں بنائی جتی۔ بختاوراں دے نال پیار پا کے توں غریب دی دلوں بھلائی جتی۔ ہن میں سمجھیا دوستا ایہہ نکتہ، او گل نال نہ کسے ہنڈائی جتی۔ ہے موچیاں وچ قانون پکا، ایہہ نہیں شروع کردے بنا سائی جتی۔ او مینوں مفت خوراں شاید جان کے تے، او توں سجنا نہیں اپڑائی جتی۔ اللہ جاندا جم توں اج تیکر مفت نہیں میں کدے سوائی جتی۔ واہ واہ۔ جتی بنا انسان حیوان جاپے، او ننگے پیر دی خیر منائی جتی۔ چوٹاں سہہ کے اپنے جسم اتے بندے نال پریت نبھائی جتی۔ اوئے اللہ ہستیاں دے تدوں پیر چمے، ہستی اپنی جدوں مٹائی جتی۔ ہو کے پٹھیاں رنگ قبول کیتا، منزل کٹ فنا دی آئی جتی۔ حضرت موسیٰ کلیم جد طور چلے، ہے سی پاک قدمیں خوش نمائی جتی۔ آئی آواز کلیم ایہہ پاک وادی، رب نبی دے پیروں لہائی جتی۔ او جتی وانگ کنوں حاصل عزتاں نیں، حدوں ودھ کے حد مکائی جتی۔ او جدوں عرشِ عظیم دی سیر کیتی، میرے آقا نے قدم سجائی جتی۔ واہ واہ۔ تے داتا علی ہجویری لاہور اندر، او جدوں وچ ہوا اڈائی جتی، جادوگراں تائیں سدھرا پایا، دلاں کالیاں کرے صفائی جتی۔ او شیخ سعدی نے اک مسیت اندر فجر پڑھدیاں جدوں گوائی جتی، لوکاں آکھیا شیخ جی ظلم ہویا، کسے بے حیا اٹھائی جتی۔ تے اگوں شیخ جی ہس فرمان لگے، کسے غرض والے چکی پائی جتی۔ او نہیں سو پیر چرائے میں شکر کرنا، ہویا کی جے صرف چرائی جتی۔ او خسرو ڈٹھا قوالاں دے ہتھ اندر، اپنے خواجہ دی قدم پہنائی جتی۔ واہ واہ۔ مل پچھیا اگوں قوال آکھن، تے ساڈی سال دی اے کمائی جتی۔ خسرو اٹھ قطار مہار دے کے، لئی پیر دی فیض رسائی جتی۔ ہوئے خواجہ دے پیش تے کہن خواجہ، سستی لئی خسرو دلربائی جتی۔ او رام چندر نوں جدوں بن باس ملیا، پرتھویر منگی سربراہی جتی۔ او تھلے بیٹھ کے عدل نیاں کردی، وڈے ویر دی تخت ٹکائی جتی۔ اک دیوانہ میں ویکھیا آپ اکھیں، جھاڑ چنب کے سر تے چائی جتی۔ اوہنوں پچھیا دس خاں گل کی اے، پیریں کیوں نہیں تینوں سخائی جتی۔ اوئے اگوں راہ دیوانے آکھیا سی، دساں کھول کیوں سیس اٹھائی جتی۔ واہ واہ۔ عزت ایس دی میرا دل جانے، قدماں نال محبوب اے لائی جتی۔ او میاں لنگیاں والے جاندے نی، او غیراں سمجھ پلیت وگائی جتی۔ مجنوں لے کے قبر دے وچ جاندا، ہوندی لیلیٰ دے سگ جے پائی جتی۔ کسے شوق شوقین مجاز والے، او ٹھوکر مار کے پراں گوائی جتی۔ جتی آکھیا ہوش سنبھال بیبا، اپنی کھل دی نئیوں رنگائی جتی۔ سچ جھوٹھ نتاردی پریاں اندر، او سچ جھوٹھ نتاردی وچ پریاں، دھون آکڑی پکڑ نوائی جتی۔ فرعون نمرود دے سر وسے، کردی کسے دی نہیں رہائی جتی۔ او ڈاکو مار ڈاکے چھپ لک جاندے، دولت کھوجیاں ہتھ پھڑائی جتی۔ تے چور یار دے نال تیار ہر دم، ہر امیر غریب ستائی جتی۔ او گل زانیاں، گل زانیاں لتراں ہار پاندے، بھیڑی رن دی سدا کٹائی جتی۔ مجھ گاں دے سون دا وقت ہووے، نظر بدلے گل لمکائی جتی۔ چوراں کڈھ کے مال چا پیش کیتا، او تھانیدار نے جدوں منگوائی جتی۔ دولہا پلنگ اتے پیر گھٹ بیٹھا، رل کے سالیاں جدوں لکائی جتی۔ چکی جس نے کسے مسیت وچوں، اوس سوہریاں نال وٹائی جتی۔ پیر چک کے دھرن زمین اتے، آندی منگ کے جنہاں پرائی جتی۔ واہ واہ۔ او 15 گراں دا چیر جاندی، بچھو سپ دی سری دبائی جتی۔ پہلاں چمکدی اے، فیر ٹٹ جاندی۔ موت زندگی یاد کرائی جتی۔ او لمی گل ہو گئی، او لمی گل ہو گئی، ہن ختم کرنا، کدی شاعر دی نہ رسوائی جتی۔ جتی واسطے چننا رازدارا، تینوں سائیں سردار سنائی جتی۔